مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا جتھے محبوب سونے تلیاں چالائیاں نے اونا تھاواں دیاں اللہ قسماں اٹھائیاں نے اور رحمتاں دا اوتھے انبار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا او چل دے رہ عمر صدیق نال نال نے او چل دے رہ عمر صدیق نال نال نے علی عثمان نال حمزہ بلال نے او ٹر دے رہ عمر صدیق نال نال نے علی عثمان نال حمزہ بلال نے او ایک ایک ساتھی وفادار ویکھیا او دل دا میں چین تے قرار ویکھیا او مال تے اولاد نالے وطن واری جاندے نے او مال تے اولاد نالے وطن واری جاندے نے او تن من دن سب کچھ واری جاندے نے او یاسر خبیب تے عمار ویکھیا او دل دا میں چین تے قرار ویکھیا او بیت اللہ دا نظارہ نالے بہارو دی واکھے توجہ نہ جملہ بڑا پیارا ہے او بیت اللہ دا نظارہ نالے بہارو دی واکھے ایک پڑھیے نماز بن جاندی لاکھے اچھی کو سبحان اللہ اللہ اسنا دیا نمازاں بیت اللہ پڑھن دی توفیق عطا فرما دے او بیت اللہ دا نظارہ نالے بہارو دی واکھے او پڑھیے ایک نماز بن جاندی لاکھے او نور دا میں روشن مینارہ ویکھیا او دل دا میں چین تے قرار ویکھیا آئی حضرات توجہ نہ بات سنیے جو میں پیغام دینا چاہنا ہوں اے میرے اللہ ساڑھے فقدان بڑے اے میرے سونے ربا سانو 5 وقت دا نمازی بڑھا دے